شہنشاہ خطابت خطیب دل نشین حضرت مولانا قاری محمد اکرم شاکر صاحب آف الہ آباد، بہت پیارا انداز، بہت خوبصورت انداز بیان۔ والصلاة والسلام على صاحب الشرف والكمال اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا جی کرنا دیدار مدینے والے دا بڑھ جاتا بیدار مدینے والے دا۔ تہاڈی سبحان اللہ زندہ لوگاں والی نہیں، بڑے میں سست نظر آندے ہو یار۔ نبی پاک دی عظمت نات بڑی نہیں ڈھلی سبحان اللہ، جنہوں سبحان اللہ نہ آ جائے تے او انا للہ بھی پڑھ دے انشاءاللہ، پھر بھی آج گزارا ہو جائے گا انشاءاللہ۔ ذرا اونچی کہو سبحان اللہ سارے دل، پھر کہو سبحان اللہ، ہاں بولتے پہ ماشاءاللہ۔ جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا۔ تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، جے نہیں ہو دل وچ پیار مدینے۔ ایک جگہ تو رہن دے یار تے، جے کرنا دیدار مدینے والے دا بڑھ جاتا بیدار مدینے والے دا۔ شمال جنوب شمال جنوب اتے عرش فرش تے جگ سارا، ہر پاسے پرچار مدینے والے دا بن
بن جاتا بیدار مدینے والے دا امیر غریب آتے گورا کالا جو بھی ہے امیر غریب آتے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جیک قطرہ مولا تو رحمت بخشے کم بن جاندہ میرا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں اس گاؤں چراغ والا دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں میری دلی دعا ہے اللہ جلال ساڑھے تھے مل بیٹھنا قبول فرما کے نجات دا سبب اور ذریعہ بنائے کل قیامت والے دن روز محشر اللہ جلال محبوب دے خوشبودار حتہ وچوں حوض کوثر دے جام نصیب فرمائے حضرات جنہ ساتھیاں الحمدللہ اتنی بڑی کانفرنس رکھی بالخصوص محترم ظہیر صاحب اور دیگر احباب جماعت میں دعا کو اللہ جلال رزق کے عمر اس برکتہ عطا فرمائے جتنے ساتھی تسی تشریف لے کے آئے ہو اللہ کا قرآن سننے واسطے آئے ہو محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان سننے واسطے آئے ہو اللہ قدم قدم قبول فرما کے جنت دے راستے آسان فرمائے حضرات میں ذہن تے کچھ اور لے کے آیا سا موضوع تے کوئی اور لے کے آیا سا لیکن محترم حاجی جمیل پٹی صاحب جنہوں نے میں آرڈر کیتا جنہوں نے حکم دی تعمیل کر دیا ہویا کہ تسی بلاج تے مصطفیٰ تے چند باتاں گزارش کرو حضرات او میرا کملی والا ہے جس نبی پاک دے آیا بیوہ بچیاں دے سراں تے عزتیاں چادر آ گئیاں میں اس محبوب کا ذکر خیر کرنا چاہنا جنہ میرا کملی والا حضرت جابر دے کھانے اندر لعاب ڈالے سارا لشکر کھانا کھا جائے نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن میں اس نبی کا ذکر خیر کرنا چاہنا حضرات جس نبی پاک نے آیا شرک مٹ گیا اندھیرے مٹ گئے ہر پاسے اجالا ہو گیا ہے او میرا کملی والا میرا تے ایمان ہے میری جماعت دے ہر خطیب دا عقیدہ یہ ہے کہ جہاں تذکرہ رسول ہوتا ہے جہاں تذکرہ رسول ہوتا ہے ہمارا ایمان ہے وہاں رحمت کا نزول ہوتا ہے سبحان اللہ جہاں تذکرہ رسول ہوتا ہے ہمارا ایمان ہے وہاں رحمت کا نزول ہوتا ہے وہ نبیوں میں نبی ایسے کہ جو امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے کہ جو امام الانبیاء ٹھہرے وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے سبحان اللہ مال کے کائنات کا قرآن میرے نبی دیاں تعریفاں کرنے آئے وہ یا مسلمانوں دل لا کے اللہ پاک کا قرآن ذرا سن لیا جانا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کا فرمان ذرا سن لیا جانا اللہ اکبر کبیرہ آمینہ دلال جناب محمد میرے نبی کا نام آیا درود ذوق نہ پڑھیا کر میرے نبی کا نام آیا درود پیار نہ پڑھیا کر اللہ اکبر کبیرہ میری محبوب کا نام آیا ہے پورے ادب نال نبی پاک کے درود پڑھیا کرو پیار تے محبت نال نبی پاک کے درود پڑھیا کرو اللہ رحمتاں عطا فرمائے
اللہ نیکیاں عطا فرمائے گا، اللہ گناہاں نوں معاف فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ، میرے کول تک کے چلے نہیں جانا جب تک اس آمنہ دے لال دی عظمت دے بارے دو چار جملے نہ بول لواں۔ میں تے گلی گلی کہنا پھرنا، اللہ کی توفیق کے خاص نال کہنا رہواں گا۔ اللہ اکبر کبیرہ، کون میرا کملی والا جیندے حسن تے رب وی ناز کرے۔ ساؤنڈ صحیح کر دے، ساؤنڈ صحیح کر دے، ٹھک ٹھک دی آواز نہیں آنی چاہیے، گل نہیں سمجھ آنی چاہیے۔ اللہ اکبر کبیرہ، جیندے حسن تے رب وی ناز کرے، جیندے حسن تے رب وی ناز کرے، اون دے نال کیڑا پرواز کرے۔ تاہا یاسین مزمل دے پار رب کولو لنگ بوتے شان آیا، کائنات دا سونا امام آیا، کائنات دا کلا امام آیا۔ کیڑا کملی والا آیا، اللہ اکبر کبیرہ، کیڑا محبوب اس کائنات آیا، مالک کائنات نے اعلان فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ قرآن ذرا سن دیا جانا، قرآن دی ایتاں ذرا سن دیا جانا۔ اللہ اکبر کبیرہ، جدو میں قرآن پڑھنے محبت نال سبحان اللہ دی آواز آنی چاہیے، خوش ہو کے سبحان اللہ دی آواز آنی چاہیے، کھلکھلا کے سبحان اللہ کیا کرو۔ اللہ اکبر کبیرہ، مالک کائنات نے اعلان فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ مالک کائنات نے زمینہ بنایا نے، اللہ پاک نے احسان نہیں جتلایا، اللہ پاک نے آسماناں نو بنایا ہے، احسان نہیں جتلایا، اللہ پاک نے چاند بنایا، سورج بنایا، اللہ پاک نے پوری کائنات نو پیدا فرمایا ہے، میرے مولا نے احسان نہیں جتلایا۔ اللہ سونیا تو کہ چیزا احسان کیتا ہے، اے لوگ میرے کول پوچھ دے نے میرے مولا تو کہ چیز احسان کیتا ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا، اذ بعث فیہم رسولا۔ آمینہ دے لال اس کائنات تے بھیج تے اللہ پاک نے مومنہ تے احسان کیتا ہے نا۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے جاواں، میں قربان جاواں۔ حضرات گرامی ذرا سن دیا جانا، جدو میرے پاک نبی اس کائنات تے آئے نے نا، ہر پاسے رحمتاں ہو گئیاں نے، ہر پاسے برکتاں ہو گئیاں نے۔ اللہ اکبر کبیرہ، جدو میرے پاک نبی اس کائنات تے آئے نے نا، انج سمجھو ہنیرا جا رہا سی تے سویرا آ رہا سی۔ جدو میرا کملی والا اس کائنات تے آیا، انج سمجھو جویں شرک دے مقالے جا رہے سن۔ اللہ اکبر کبیرہ، اندھیرا جا رہا سی تو روشنی آ رہی سی۔ جدو میرا کملی والا اس کائنات تے آیا ہے، اللہ اکبر کبیرہ، میں صدقے جاواں، میں قربان جاواں۔ اذ بعث فیہم رسولا۔ کیڑا کملی والا آیا، کیڑا رسول آیا۔ حضرت شیخ القرآن رحمت اللہ تعالی علیہ نے اس بات کا ترجمہ کیتا ہے، کیڑا محبوب آیا، مکے چن چڑھیا او جگ لو ہوئی۔ سبحان اللہ، اچھی کہو ذرا، بڑے منہ تے سجدی بڑی پی ہے، پھر کو سبحان اللہ۔ یا اللہ جڑا اجے بھی نہیں بولیا تماکو چوری ہو جاوے، یا اللہ تماکو نو سونڈی لگ جاوے، لیکن نا مراد لگ دی، سانو بڑی دیر ہوگی دعاواں کر دیا نو، لیکن تماکو نو سونڈی نہیں لگ دی، نو جدو بھی لگیا 2.5 منٹ دا سونڈا ہی لگیا ماشاءاللہ۔ کیوں جی ٹھیک ہے، ذرا اچھی کہو سبحان اللہ ذرا۔ حضرت شیخ القرآن نے ترجمہ کیتا، کی فرما دینے، مکے چن چڑھیا او جگ لو ہوئی،
میرا کملی والا پیدا کیتا ہویا مکے شہر اندر اللہ تینوں مکے لے جاوے محبوب مدینہ پاک اندر لے جاوے جدو بندہ لوگو بابے مروہ تو تھوڑا جا باہر نکلنا ہے نا ایک کھلا سارا میدان نظر آندا ہے نا ایک پاسے لیٹرینا بڑیاں نے جتھے چودھری ابو جال دا گھر ہوندا سی تھوڑا جا ہور اگے جائیے ایک سفید رنگ دی بلڈنگ نظر آئے گی ایک مکتبہ نظر آئے گا ایک لائبریری نظر آئے گی اللہ اکبر کبیرہ اے او جگہ ہے جتھے اماں آمنہ دا گھر ہوندا سی میری سرکار پیدا ہوئے سن اللہ اکبر کبیرہ میں اتنی کہنا چاہتا مکے چند چڑھے او جگ لوئی مکے چند چڑھے او جگ لوئی کالی کفر دی سونا رات مکان آیا جڑے پھسے سن غلاماں دی وچ دلدل باؤں پھڑ کے مشفق بن ملان آیا جدو اللہ پاک دا قرآن پڑھے گا جدو اللہ پاک دا قرآن پڑھے گا اللہ پاک نے لوگوں حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جنہیں بھی اللہ پاک دے پیارے آئے لے اللہ پاک نے قرآن اندر ذکر کیتا ہے اللہ پاک نے نام لے کے پکارے آئے کہ اللہ پاک نے فرمایا یا آدم اے آدم کہ اللہ پاک نے فرمایا یا نو اے نو کہ اللہ پاک نے فرمایا یا عیسیٰ عیسیٰ کہ اللہ پاک نے فرمایا یا موسیٰ اے موسیٰ کہ اللہ پاک نے فرمایا یا زکریا کہ اللہ پاک نے فرمایا یا یحییٰ جدو آمینہ دے لال دیاں واریاں آئیاں پیکرے اس نوجوان دیاں واریاں آئیاں پوری کائنات دی مہم دیاں واریاں آئیاں نے اللہ پاک نے بڑے سونے القاب آمینہ دے لال نو پکارے آئے نا اللہ پاک نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین کہ اللہ پاک نے اعلان فرمایا قرآن طرح سن دیا جانا چراغ دین والوں قرآن طرح سننا قرآن طرح سننا اللہ پاک نے اعلان فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا کہ اللہ پاک نے اعلان فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی اللہ پاک نے بڑے پیارے القاب آمینہ دلال نو پکارے آئے سبحان اللہ میں صدقی دی اللہ پاک نے اعلان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اکبر کبیرہ میرا مرشد کملی والا ہے میرا مرشد کملی والا ہے میرا مرشد کملی والا ہے ساری دنیا نالو آلہ ہے ساری دنیا نالو آلہ ہے دو جگ جس دان میں تو آلہ ہے دو جگ جس دان میں تو آلہ ہے اسی نوکری اس سرکار دیا کرو تابع داریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں دو جگ وچ تم آ پئیاں او
اس دکھیاں دے من ٹھار دیاں. اگلا جملہ بڑا سونا آ گیا, بڑا پیارا آ گیا ہے. اللہ اکبر کبیرہ. میرا سونا پیر لسانی جی, بھائی آمنہ دا دل جانی جی, جبریل جی دا دربانی جی, جبریل جی دا دربانی جی, مینو تانگ ہے اس دی دیدار دیاں. کرو تابع داریاں لوگو میری مکی مدنی سرکار دیاں. دو جگ وچ تونگا پئیاں اس دکھیاں دے غمخوار دیاں. اگلا جملہ میری ماما بہن واسطے جملہ ہے. اللہ اکبر کبیرہ. دیوے رب دا قرآن آوازانی, او میری ماں بہن ذرا سن لیا جانا. دیوے رب دا قرآن آوازانی, رکھو روزے پڑھو نمازانی. دیوے رب دا قرآن آوازانی, کرو پڑھتے پڑھو نمازانی. ہر دم دم خدمت کریا کرو, نالے ہر دم خدمت کریا کرو, سر اپنے دے سردار دیاں. کرو تابع داریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں. جدو میرے پاک نبی اس کا انعام تھی آئے نے نا, مکے شہر اندر آمنہ دلال پیدا ہوئے نے نا. اللہ اکبر کبیرہ. تے بڑیاں بڑیاں دائیاں بچے لین واسطے آئیاں مکے اندروں. کسی نے کسی سردار دے پتر نو سرن لا لے آئے, کسی نے کسی چوکری دے لالو سرن لا لے آئے نا. جڑی بھی دائی لوگ آمنہ دلال دے دروازے تے آندی ہے نا, جڑی بھی دائی لوگ نبی پاک کے دروازے تے آندی, آمنہ دلال یتیم سمجھ کے چھڑ جاندی. بچہ تے موجود لیکن سر تے ابو زندہ کوئی نہیں, بچہ تے موجود لیکن سر تے بابا زندہ کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. اور چراغ دین والے اندر سن لیا جانا, میرے وال دیکھنا ذرا. اللہ اکبر کبیرہ. جڑی دائی آندی لوگوں نبی پاک یتیم سمجھ کے چھڑ جاندی. انہاں چودھریاں دے پتر سر اللہ لے, انہاں وڈیرے دلال سر اللہ لے لینا. اللہ اکبر کبیرہ. تے پچھلا جب وقت ہویا, پچھلا دا ٹائم ہویا, اصل دا وقت ہویا مسلمانہ. ایک دائی آئی ہے مسلمانوں, جس دائی دا نام ہے اماں حلیمہ سعدیہ. دائی دا نام اماں حلیمہ سعدیہ. اللہ اکبر کبیرہ. آؤ مسلمانوں ذرا سن دیا جانا. ایک خامد بیوی گلاں کر دیا رہے نے نا. جدو مسلمان سارے مکے دا رون لایا, جیڑے گھر جاویاں پتہ چل رہا ہے نا, فلاں دائی اتھوں بچہ لے گی, فلاں دائی بچہ لے گی, فلاں اتھوں بچہ لے گی. چل رہا میرے نبی دے دروازے تھے آ گیا نے نا. اللہ اکبر کبیرہ. پتہ چلیا بچہ تے موجود ہے لیکن سر تے بابا زندہ کوئی نہیں, بچہ تے موجود ہے لیکن ہے یتیم ہے. اللہ اکبر کبیرہ. آؤ مسلمانوں ذرا سن دیا جانا. اپنے خامد نال گلاں باتاں کر دیاں نے, جے تہاڈا مشورہ ہوے اے یتیم نو سرن لا لیے, اے یتیم نو لے جائیے, اے کوئی عام لڑکا نہیں, بڑا سونا لال لگدا پیا ہے نا. انج کریے ہے تے یتیم لیکن بڑی شان والا لگدا ہے. سبحان اللہ سبحان اللہ. اور تے بچہ کو یتیم نو نال لے جائیے. اللہ سواری تے سوار کر لے آئے نا, گلاں باتاں کر دیا جاندیاں نے نا. اللہ اکبر کبیرہ. ہے تے یتیم مینوں اے تے دسنا ہے سونا کڈا پیارا ہے نا, اندے ہون کڈے پیارے میں, اندا مکھڑا کڈا پیارا ہے. تے یتیم لگدا ہے بڑی شان والا ہے. اللہ اکبر کبیرہ. عرشی صاحب ذرا ماشاءاللہ اچھے آجو, اللہ جزائے خیر دے. ذرا جدو کولو دی لگیاں نا, ساریاں دائیاں نظراں ماریاں, آدیاں لگدا حلیمہ. میرے بل ویکھنا ذرا, آدھی لگدا حلیمہ آری, حلیمہ آری ہے. گلاں باتاں کر دیاں پیاں نے نا. اللہ اکبر کبیرہ. اوندی تے سواری بڑی کمزور سی, اوندی تے سواری چل نہیں سکتی سی. لگدا ہے کسے سواری بھی دے دتی ہے تے کوئی بال بھی دے دیتا ہونا ہے, لڑکا بھی دے دیتا ہونا ہے نا. اللہ کسے سواری بھی دے دیتی تے سوار بھی دے دیتا ہے نا. جدو کولوں دے گزریاں نا, لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے. سبحان اللہ. یہ نہ بڑی نہیں کہ منو کاری یا سی بلوچ دی زبان ذرا گڑ کے اچھی کو سبحان اللہ یار, اور گڑ کے پھر کو ذرا سبحان اللہ. حضرات سن دیا جانا. لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے.
جلال یا محبت دا جملہ ہی پیار دا جملہ ہی مامتا دا کر دین والا جملہ ہی میری تیری پہلی ملاقات ذرا سننا جدو لنگیاں ساریاں دائیاں کیاں دی ہونگیاں لنگی جا سواری کولو دائیاں نے بلایا نی تو دس نی غلیمہ تو شان کی تو پایا سواری اگلی پر میں سوار وٹایا نی میرا رب نے نصیبہ چمکایا نی حلیمہ روک دے سی ساڑے کل چودریاں دے لال نے ساڑے کل چودریاں دے بال نے نا روک دے سی سمندہ مکھڑا تے وخانا اما حلیمہ ساتھیا کیا دیا نے یہ لال دونوں میں آؤ میرے گھر اندر جدو تے پہنچا گی میں تو اپنا لال وخانا کی جنہ میں لے کے جا رہی ہوں اللہ حکمر کبیرہ سچ دس نی حلیمہ رل کہن ساریاں نی تو کتو شانہ پائیاں گلہ پچھن ساریاں کیڑے ہاتھی نو مہارا پھڑائی جانیے نی ساری دنیا دی دولت کمائی جانیے سچ دس نی حلیمہ سواری کیوں بھی روک دی نی جی میں روک لیے او میں پیر زیادہ ہی چک دی کیڑے ہاتھی نو مہارا پھڑائی جانیے نی ساری دنیا کی دولت کمائی جانیے اما حلیمہ سادیہ کیا دیا انیاں نی تسی کیتا نہیں پسند یتیم جان کے اساں چک لے اے دلان دا حکیم جان کے نی تسی کیتا نہیں پسند علم یجد کا یتیم فآوا علم یجد کا یتیم فآوا ہے تو یتیم سے لے کر بڑی شان والا ہے تو یتیم میرے دعائیں نے میرے پاک نبی اس کائنات کے آئے نے باپ زندہ کوئی نہیں ابو دا سایہ کوئی نہیں کائنات والو اللہ اکبر کبیرہ اما حلیمہ سادیہ کی کہنی ہونگیاں جنی کوئی میں مثال بے مثال لبیا نی مینو آمنہ دی گودی وچو لال لبیا اس لال نو میں سینے نال لائی جانیاں نی ساری دنیا کی دولت کمائی جانیاں اللہ اکبر کبیرہ آؤ مسلمان در سن دیا جانا در توجہ کرنا در جدو لے کے گئیاں کارم در پہنچی آنا اللہ اکبر کبیرہ میرے پاک نبی دی سکی بین تے ہے کوئی نہیں سی نبی پاک دی رضائی بین شیمہ مسلمانہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سکی بین تے ہے کوئی نہیں آپ دی رضائی بین شیمہ کی آن دیئے نیمہ حلیمہ منو اے تے دسنا ان دے باپ دا نام کیے ان دی ماں دا نام کیے نا اللہ ان دا آگا پوچھے انہا منو سارا پتا دسنا اللہ اکبر کبیرہ ایڈا سونا لال کی تو لے کے آئیے ان دے باپ دا نام کی ماں دا نام کیے نا اما حلیمہ سادیاں فرمانیاں نے بیٹی شیمہ ان دا نام نہ پوچھے ان دا اگلا آگا پتا نہ پوچھ منو ایتے دا سے دے رخسار کی دے پیارے نے داسیں دے ہون کڈے پیارے نے مینوں اے تے دسنے دی پشانی کڈی پیاری ہے مینوں اے تے دسیں دا چہرہ کڈا سونا ہے نا اللہ اکبر کبیرہ اللہ نے بدر منیر بنایا ہے مینوں آرڈر ملیا جی ادھی چڑیاں شیراں دی بھی نال لانی نے ذرا تے میں کہ تہاڈا آرڈر ہے ذرا حضرات توجہ فرمانا تات مینوں موضوع دیتا پائیاں نے ذرا سننا اللہ نے بدر منیر بنایا ہے تے بی بی شیمہ دا ویر ایڈا پیارا ہے نا بچپنا دا ویلا نبی پاک دا تے کی فرما دیا نہیں اماں میرا دل کردا ہے میں اپنے مکی ویر نو بار کھڈان واسطے لے جاواں تانوں پتہ پینا تا پراواں نال پیار ہی بڑا کر دیا نے پینا تا ویر نال محبت ہی بڑیاں کریا کر دیا نے نا جویں پینا پراواں نال پیار کر سکدیاں نے کائنات اندر کو پیار نہیں کر سکدا اللہ اکبر کبیرہ کتے بھرا نو خوشی ہو آوے کتے بھرا دی کو خوشی دا موقع آوے پینا راضی ہو جاندیاں نے نا پینا دا تے پیار ہی اللہ پاک نے پراواں نال نوکھا بنایا ہے سبحان کہندیاں کینے نہیں اماں اجازت ہوے نا
میں اپنے مکی بھی نو کھڈان واسطے لے جاواں نبی پاک دی بالکل معصوم جی عمر نال لے کے جا رہی نے نا چلدیاں لوگ ایک پہاڑی دے دامن اندر کھیڈ دیاں پھیاں نے اما حلیمہ سعدیہ پریشان ہو گئیاں گرمی دا موسم ہے دوپہر دا ویلے شدت دی گرمی پہ پیندی ہے پتہ نہیں حلیمہ پتہ نہیں شیمہ اپنے مکی بھی نو نہیں دن کدھر لے کے چلی گئی ہے نا اما حلیمہ سعدیہ لبدیاں پہنچ گئیاں جا کے کہہ دیا کہ نہیں شیمہ تو اپنے مکی بھی نو اتنی دور کیوں لے کے آئی ہے تینوں پتہ نہیں اتنی گرمی پہ پیندی ہے کہ میرے لال رنگ کالا نہ ہو جاوے کہ میرے بیٹے رنگ کالا نہ ہو جاوے اللہ اکبر کبیرہ تے بی بی شیمہ کی فرما دیا نے نا اما حلیمہ انج دیاں گلاں نہ کرے کو عام لڑکا نہیں عام انسان نہیں جدھر جدھر جاندا ہے آسماناں دیاں بدلیاں چھاواں کر دینیاں نے اما حلیمہ سعدیہ فرما دیا نے میں آسماناں والے ویکھیا ایک بدلی دا ٹکڑا جدھر آمنہ دے لال جا رہے نے سایہ کر دی جا رہی ہے ایویں تے میں نہیں کہہ رہا اللہ نے بدر منیر بنایا ہے انہاں کچھ اور لا دے آج سبحان اللہ تواڈے منہ سونی بڑی لگدی بھی یار پھر کو سبحان اللہ آج تواڈے منہ سبحان اللہ پھبدی بڑی پئی ہے پھر کو سبحان اللہ اللہ نے بدر منیر بنایا ہے نالے لقب سراج عطایا ہے وداعی اللہ بإذنی وسراجا منیرا اللہ نے بدر منیر بنایا ہے نال لقب سراج عطایا ہے جن میں تکیائی حسن پیارے دا انہیں اپنا آپ لٹا چھڈیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا چہرہ چمک دی لاٹ نورانی اسے سورج وانگ پیشانی اللہ کل کے کملی والے نو سارے جگ دا ہنیرا مٹا چھڈیا اللہ اگلا جملہ بڑا سونا آ گیا واہ واہ بلیاں نے میری جناب دیا واہ واہ بلیاں نے میری جناب دیا جی میں پتیاں نے سرخ گلاب دیا سونے ہونٹاں نو کھولیا جس ویلے ہر پاسے چاند لا چھڈیا میں قربان جاواں میرے نبی دا بچپنا دا ویل ہے لوگو اما حلیمہ سعدیہ پیار پہ کر دیا نے تقریباً نبی پاک 6 سال رہے نے پھر دوبارہ اما آمنہ کھلا گئے نے نا اللہ اکبر کبیرہ تے نبی پاک دا بچپنا دا ویل ہے آپ دی اکھاں خراب ہو جاندیاں نے آپ دی اکھاں لوگو درد بڑیاں پہ کر دیا نے آپ دی اکھاں خراب ہو گیا نے نا کہ اما آمنہ لوگو سردار عبدالمطلب نو کی فرما دیا نے نا اے تواڈے پوتے دی اکھاں خراب ہو گیا نے نا اے تواڈے بیٹے دی اکھاں خراب ہو گیا نے نا اللہ اکبر کبیرہ جاؤ کسی کو علاج کروانا اللہ اکبر کبیرہ سردار عبدالمطلب نے نبی پاک دی معصوم جی عمر نبی پاک کو نال لے آئے اللہ اکبر کبیرہ چلدے جا رہے ہیں نا ایک رہب کو لے کے چلے گئے انہوں نے دروازہ کھٹکھٹایا یہ رہب لوگوں کسی ذکر اندر مصروف ہے کسی وظیفے اندر مصروف ہے اللہ اکبر کبیرہ تے محلے دے لوگ کی آمدے نے سردار جی انہیں کسی ذکر اندر مصروف ہوئے گھر میں باہر نہیں نکلنا ہونا ایک کسی وظیفے اندر مصروف ہوئے گا انہیں باہر نہیں نکلنا سردار جی اللہ اکبر کبیرہ ان دا کمرہ اندھ ہلیا جی میں کوئی زلزلہ جاندہ ہے نا جلدی جلدی باہر آیا سامنے دیکھیا تے آمنہ دا لال کھڑا ہے معصوم دی عمر میرے پاک نبی سامنے کھڑے سردار عبدالمطلب کھڑے نے نا سردار جی کیویں آنا ہویا ہے فرماندے کی نے اے بچے دی اکھاں خراب ہو گئیاں نے اس میرے بیٹے دی اکھاں خراب ہو گئیاں نے علاج کران واسطے آئے ہیں اللہ اکبر کبیرہ یہ رہب کی آندا ہے نا میں تورات انجیل دا لیواں ایک آن والا ایسا نبی آئے گا جن دے اندر بڑیاں بڑیاں پیاریاں خوبیاں ہون گیاں اے ساریاں دیاں ساریاں خوبیاں پائیاں جاندیاں نے تے اس تواڈے بیٹے اندر پائیاں جاندیاں نے
جڑا حکیم ہے تسی انہوں مریض کو لے کے آ گئے ہو، اے تے خود بڑا حکیم ہے۔ سبحان اللہ، تے لبڑی نہیں اچھی کو سبحان اللہ، اے تے خود بڑا حکیم ہے، تسی مریض کو لے کے آ گئے ہو، ان دا لواب کٹ کے دی اکھاں تے لاو گے، اللہ شفاواں تھا کر دے گا۔ میرے نبی دا نواب صدیق اکبر دی ایڈی تھ لگی، اللہ شفاواں عطا کر دے۔ میرے نبی دا نواب اللہ اکبر کبیرہ حضرت علی دی اکھاں تے لگی، اللہ شفاواں عطا کر دے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا نواب کوڑے خون میں ڈالا جاوے، اللہ میٹھا کر دے۔ میرے پاک نبی دا نواب حضرت خالد بن ولید دے زخماں تے لگی، اللہ درداں مکا دے۔ اللہ اکبر کبیرہ لب لگے ای پیڑاں مکیاں، لب لگے ای پیڑاں مکیاں نے، جوڑ گئی ہڈیاں ٹوٹیاں نے، بھوکاں مکیاں نی سارے لشکیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اللہ اکبر کبیرہ ان دی جتی تو میں پگوارا، کلی پگ کی سارا جگوارا، نہیں شمال دے ویر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اللہ ذو جلال دا قرآن رسول اللہ پاک نے نام فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پوری کائنات واسطے رحمت بن کے آیا ہے نا، وہ نبی بڑی شاناں لے کے آیا، وہ نبی بڑی عظمتاں لے کے آیا ہے، وہ نبی بڑا بلند مقام لے کے آیا ہے۔ اللہ اکبر کبیرہ سن دیا جانا، ذرا سن دیا جانا، مسجد نبوی اللہ تانوں سارا نو وکھاوے، اللہ سونا مکہ وکھاوے، اللہ سونا مدینہ وکھاوے، جڑا ہولی بولے اوتھے رہ جاوے، اللہ تعالیٰ سب نو مکے لے جائے۔ اللہ محبوب مدینہ پاک دی زیارتاں نصیب فرمائے۔ اللہ میں مسافر دعا کرنا ہے، جتنے آئے نے ہر انسان دا دل کرنا ہے مکے مدینے جائیے، اللہ ان سب کو مکہ بھی دکھا دے، محبوب دا مدینہ بھی دکھا دے۔ اللہ اکبر کبیرہ گلی ہووے مدینے دی ٹرن دا پھر مزے آوے، گلی ہووے مدینے دی ٹرن دا پھر مزے آوے، او باغ ہوول کھجوراں دے پھرن دا پھر مزے آوے، او باغ ہوول کھجوراں دے پھرن دا پھر مزے آوے۔ میری اللہ میری قسمت دے وچ لکھ دے موت مدینے دی، بکی دے وچ قبر ہووے، بکی دے وچ قبر ہووے، مرن دا پھر مزے آوے۔ آپ لوگوں سے نبی امر اللہ پاک دا قرآن سنایا کر لے، دین دیا گلاں سنایا کر لے۔ اللہ اکبر کبیرہ او میرا کملی والا پوری کائنات واسطے رحمت بن کے آیا ہے، اگلے پچھلے جہانوں واسطے میرے پاک نبی رحمت بن کے آئے ہیں۔ اللہ اکبر کبیرہ ایک لڑکا لوگوں رو دیا جاندا سی، ایک بچہ لوگوں رو دیا جاندا سی۔ اللہ اکبر کبیرہ مسجد نبوی دے ایک نکر اندر بیٹھ جاندا، آمینہ دے لال کو دین دیا گلاں سنیا کر لا، نالے آپ دیا زیارتاں کریا کر لا، نالے آپ دی زبانوں دین سنیا کر لا۔ اللہ اکبر کبیرہ او
بچہ لوگو سونے ابو بکر دا بیٹا نہیں، سونے عمر دا بیٹا نہیں، عثمان ولی دا بیٹا نہیں، سات حضرت زبیر دا بیٹا نہیں، کسی صحابی دا بیٹا نہیں، کون ایک یہودی دا بچہ ہے نا۔ اللہ اکبر کبیرہ، انہوں چسکا پہ گیا نبی پاک دی زبان کو قرآن سننے دا، اے روزی نبی پاک دی بار اندر آ جاؤں ایک گوٹھ اندر بہ جاندہ ہے، میرے پاک نبی دی زیارتاں کریا کردا، آپ کو دین دی گلاں سنیا کردا۔ ایک دن نبی پاک نے ویکھیا جڑا بچہ روز آندا سی، آج وہ بچہ ساتھیوں میرے نظر نہیں آ رہا، جڑی گوٹھ اندر آ کے بچہ بیٹھیا کردا سی، آج وہ گوٹھ مینوں خالی نظر آ رہی ہے میرے یارو۔ اللہ اکبر کبیرہ، جاؤ پتہ کر کے آؤ نا وہ بچہ کیوں نہیں آ رہا، بڑے دن ہو گئے نا وہ بچہ میری مجلس اندر نہیں آ رہا، جاؤ ساتھیوں پتہ کر کے آؤ نا۔ نبی پاک کے ساتھی کی فرماندے آقا کسی پتہ کر کے آنے آؤ، کیوں نہیں آ رہا؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے ساتھی پتہ کرنے واسطے چلے گئے، جدو پہنچے نا لوگوں وہ بچے دی طبیعت بڑی خراب ہو گئی ہے، بچہ لوگوں آخری شام اندر پہ آئے نا۔ اللہ اکبر کبیرہ، آکے آمنہ دلان نے اطلاع دی تھی آقا جی بچہ بیمار ہو گیا ہے نا، ہے کون یہودی دا بیٹا ہے نا، ہے کون یہودی دا بچہ ہے نا، آپ تک اطلاع مانیا جی بچہ بیمار ہو گیا ہے۔ میرے پاک نبی کو رہانا گیا، نبی پاک جلدی جلدی کھڑے ہو گئے نے، کیوں؟ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ آپ کو ریانا گیا چراغ دین والو، آپ کو ریانا گیا، نبی پاک جلدی جلدی کھڑے ہو گئے۔ آپ لوگوں اس بچے دی بیمار پرسی کرنے واسطے جا رہے ہیں نا، میرے پاک نبی لوگوں اس بچے دا حال پوچھنے واسطے جا رہے ہیں نا۔ آج تیرا ابو بیمار ہو جاوے تو ان دا حال پوچھنے واسطے تیار کوئی نہیں، 3-4 ماہ ہو جاون تیری بڈھی ماں نو بیمار پئی نو، کئی ایسے بد نصیب اس کائنات تے موجود نے، بڈھی ماں دا حال پوچھنے واسطے تیار کوئی نہیں، بابا بیمار ہو گیا ان دا حال پوچھنے واسطے تیار کوئی نہیں، چاچا ماما بیمار ہو گیا ہے نا، وہ بیمار پرسی کرنے واسطے نہیں جاندے، ان دا حال پوچھنے واسطے نہیں جاندے، وہ رشتہ دار بیمار ہو گیا ہے نا ان دا حال پوچھنے واسطے نہیں جاندے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح صبح کسی دی بیمار پرسی کرنے واسطے جاندا ہے، صبح تو لے کے شام تک 70,000 فرشتے رحمت بخشش دیاں دعاواں کردے رہندے نے۔ ارے تسی بھی حال پوچھیا کسی دا؟ اور اسی ان دا حال پوچھنے جن دے کول چائے ملے، اسی ان دا حال پوچھنے جن دے کول بسکٹ ملن، اسی ان دا حال پوچھنے جن دے کول کوک ملے، ان دا حال پوچھنے جن دے کول پیپسی ملے۔ نال دا ہمسایا بیمار پیا ہے تو ان دا حال نہیں پوچھن واسطے جاندا، بیمار پیا ہے تو پوچھن تک نہیں جاندا، ان دی خیریت معلوم کرن واسطے نہیں جاندا۔ جس نبی پاک دا کلمہ میں پڑھیا ہے، جس نبی پاک دا کلمہ تسی پڑھیا ہے، میرے پیغمبر دا کردار نوٹ کرو، نبی پاک دا اخلاق نوٹ کرو، آپ دی زندگی دے ایک ایک حصہ نوٹ کرو، کائنات دے لوگوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے نے، آپ اس یہودی دی بچے دی بیمار پرسی کرنے واسطے جا رہے ہیں۔ جڑا بندہ شام تک لوگوں صبح تو لے کے شام تک لوگوں 70,000 فرشتے دعاواں کر دینے، جڑا بندہ شامی کسی بیمار پرسی کرنے واسطے جاندا ہے، شام تو لے کے صبح تک لوگوں 70,000 فرشتے رحمت بخشش دیاں دعاواں کر دے رہندے نے نا۔ آمنہ دلہ لوگ کھڑے ہو گئے، رہا نہ گیا، کیوں؟ وما ارسلناک الا رحمت للعالمین۔ وہ نبیوں میں رحمت کا لقب پانے والا، سکول دی تیجی چوتھی کلاس اندر تسی پڑھیا ہونے، تیجی چوتھی کلاس اندر وہ نبیوں میں رحمت کا لقب پانے والا، وہ نبیوں میں رحمت کا لقب پانے والا، میرے بل دیکھنا ذرا، وہ نبیوں میں رحمت کا لقب پانے والا، مراد غریبوں کی بار لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت
मुसीबत में गैरों के काम आने वाला, फकीरों का मलजा ज़ईफों का मावा, यतीमों का वाली गुलामों का मौला। कौन मेरा कमली वाला? आप जल्दी जल्दी खड़े हो गए लोगों, उस बच्चे की मार फुर्सी करने वास्ते जा रहे ना है। कौन यहूदी दा बेटा चिराग दीन वालों, बगर थवाने वालों, अल्लाह जाके दरवाजा खटखटाया, इस यहूदी बच्चे दा बाप बाहर आया। अल्लाह अकबर कबीरा, एक बच्चे दा बाप बाहर आया, परेशान होके खड़ा हो गया है ना, मेरा इंद्र की लहन देने ना, मैं ते जगह जगह तीन दियां मुखालफतां कीतियां ने, मैं ते दिन रात इस नबी दियां मुखालफतां कीतियां ने, आज मेरे दरवाजे ते की लहन वास्ते आ गया है ना। अल्लाह अकबर कबीरा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मैनू पता चले तेरा बेटा बीमार हो गया है ना, मैनू पता चले तेरा बच्चा बीमार हो गया है, मैं उनका हाल पूछने वास्ते आया, मैं उनकी बीमार पुरसी करने वास्ते आया, मैं उनकी खरीद मरूम करने वास्ते आया। नबी पाक को कारण कराने की इजाजत मिल गई ने ना। जदों नबी पाक ने बच्चे वेले वेखिया, बच्चा लोगो औखे औखे साह ले रहा है ना, बच्चा लोगो आखिरी साह अंदर पिया है ना। अल्लाह अकबर कबीरा, ते नबी पाक ने फरमाया, मैं जानदा जानदा कलमा क्यों ना पढ़ा जावां, मैं जन्नत दा वारिस क्यों ना बना जावां। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बच्चा पढ़ की अल्लाह अकबर कबीरा, या गुलाम या गुलाम कुल ला इलाहा इल्लल्लाह। ओए बच्चिया कलमा पढ़ ले, कलमा पढ़ ले। अल्लाह अकबर कबीरा, मेरा नबी थे लोग अपने नूं सीने लाने वाला सी, मेरा नबी था लोग बेगाने नूं सीने लाने वाला सी। अल्लाह अकबर कबीरा, मेरा कमली वाला लोग अपने दा भी ख्याल करने वाला सी, ते बेगाने दा भी ख्याल करने वाला सी। सुभान अल्लाह सुभान अल्लाह। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बच्चा पढ़ की ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अकबर कबीरा, हजरात ग्राम इधर सुन लिया जाना, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अकबर कबीरा, जिसे पढ़े ओ तर जावेगा। अब्दुल गनी मोहम्मदी साहब माशाल्लाह तशरीफ लेके आए, अल्लाह जिंदगी दराज फरमाए, अल्लाह सफर कबूल मंजूर फरमाए। अपने उलमा वास्ते दुआवां करया करो जेड़े दिन रात सफर करते हैं। अल्हम्दुलिल्लाह ए तुहाडे इलाके जदों मैं इत्थों गुजरिया ना, बड़ा रस्ता मैंने असी एक बंदे ने पूछा, यार असी चिराग दिन वाले जाना है, वो आंदा इत्थों गड्डी भजा के लगाया जे, सड़क बड़ी खतरनाक है, एक पिछों गड्डी तुसी भजा के लगानी जरा। तो मैं अपने भाई को कहा, यार हो सकता है कोई खतरा ही हो जरा, तो गड्डी नप के रख जरा, अल्लाह जाए खैर का फरमाए। सुनना जरा मोहब्बत की गल्ला, प्यार की गल्ला जरा। आओ मुसलमान जरा सुन लिया जाना, गरज कर रहा सा। अल्लाह अकबर कबीरा, जिस पढ़े यो तर जावेगा, जिन्हें पढ़िया ला इलाहा इल्लल्लाह, जिस पढ़े यो तर जावेगा, तेरे मरण दे वेले कम आवेगा, तेरे मरण दे वेले कम आवेगा। फिर कभी अल्लाह ने मौका दिता, कली ला इलाहा इल्लल्लाह की तकरीर कर ली इंशाअल्लाह। जिस पढ़े यो तर जावेगा, तेरे मरण दे वेले कम आवेगा, होर कब्र तेरी चमकावेगा, पढ़ ला इलाहा। या अल्लाह अजे भी नहीं बोलिया, कहंदी चिलमा टुट जान, पढ़ ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अकबर कबीरा, पढ़ कलमा ते हो मसरूर मियां, दिल कर ले नूरो नूर मियां, दिल कर ले नूरो नूर मियां, तेरे सब दुख होने दूर मियां, पढ़ ला इलाहा इल्लल्लाह। इस कलमे दे हरफन चार मियां। हाजी जमीन साहब जरा तवज्जो करना, पट्टी साहब। अल्लाह अकबर कबीरा, इस कलमे दे हरफन चार मियां, जिवें चार नबी दे यार मियां,
جویں چار نبی دے یار میاں سانو سپنا نال پیار میاں پڑھ لا الہ الا اللہ آپ نے فرمایا بچہ پڑھ لے لا الہ الا اللہ وہ دو لوگ کلمے دے ہر مکمل ہو جاتے ہیں نا اللہ اکبر کبیرہ وہ دو بچے لا الہ الا اللہ پڑھے ہیں نا وہ دو کلمے دے ہر مکمل ہو گئے وہ دو بچے دی جان نکل جاتی ہے یہ بچہ لوگوں فوت ہو جاتا ہے یہ بچہ اس کائنات تو چلا جاتا ہے نا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساتھیو انہوں نو دلواؤ نا انہیں کفن دا اہتمام کرو نا انہوں غسل دا دیو نا اللہ اکبر کبیرہ ان دا جنازہ حاکم محمد ہی پڑھاواں گا ان دا جنازہ حاکم حاملہ دا لال ہی پڑھاواں گا نبی پاک نالے جا رہے نے نالے پڑھ دے جا رہے نے نا آپ دی زبان تے جملہ کیڑا ہے نا الحمدللہ الحمدللہ الذی انقذہ من النار او میرے مولا میں تیرا شکریہ ادا کرنا وا او میرے مولا ساری کائنات تے مرضیاں تیریاں چلدیاں نے نا میرے مولا تو اس بچے دی جان جہنم کو بچا کے جنت دا وارث بنا دیتا ہے نا اللہ اور گل کیے وما ارسلناک الا رحمۃ للعالمین سننا ذرا جدو اللہ نے اپنا تعارف کروایا جدو اللہ نے اپنی ربوبیت دا اعلان فرمایا جی صاحب میں کہہ رہا جی قرآن تھوڑا جا پڑھنا ہے جدو اللہ نے اپنی ربوبیت دا اعلان فرمایا ادو بھی اللہ کو جلال نے اعلان فرمایا الحمدللہ رب العالمین یار اچھی کہو سبحان اللہ پھر کہہ سبحان اللہ اگے رمضان دا مہینہ آ رہا ہے سارے تو کیڑا مہینہ آ رہا ہے بلا رمضان دا مہینہ آ رہا ہے قرآن سننا بھی ہے تے قرآن پڑھنا بھی ہے جدو اللہ پاک نے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ نے جو اعلان فرمایا فرمایا الحمدللہ رب العالمین جدو قرآن دیا واریاں آئیاں سارے بولو کا دیا واریاں آئیاں قرآن دیا واریاں آئیاں کہ اللہ پاک نے اعلان فرمایا ان هو الا ذکر للعالمین جدو مکے دیا واریاں آئیاں ادو اللہ پاک نے اعلان فرمایا جدو مکے دیا واریاں آئیاں میرے محبوب شہر دیا واریاں آئیاں کہ اللہ پاک نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین جدو آمنہ دے لال دیا واریاں آئیاں میرے تیرے پیر دیا واریاں آئیاں کہ اللہ پاک نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین زلفا حسین حسن چہرہ کمال سونا
زلفاں حسین حسن چہرہ کمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچوں سارے جہان وچوں آمینہ دا لال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا. اللہ میری تھوڑی حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. اللہ تعالیٰ سن ساروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلنے کی توفیق عطا فرمائے. جنہ صاحب نے آج دے جلسے دا اہتمام انتظام کیتے اللہ اے یار محترم رشید صاحب واسطے دعا کرے اللہ صحت نال لمبی زندگی عطا فرمائے. ظہیر صاحب ماشاءاللہ رشید صاحب بڑی محبت حاجی صاحب ماشاءاللہ بڑا پیارے اللہ تعالیٰ محبت قبول و منظور فرمائے. تو میں نے کہہ رہے سن میں جتھے بھی جانا نا لوگ میرے محبت نال کہہ دیندے نے کتے شیخ القرآن دے انداز اندر قرآن سناؤ کتے قاری بنیامین ابو صاحب دے انداز اندر قرآن سناؤ کتے قاری یاسین بلوچ صاحب دے انداز اندر قرآن سناؤ. تو میں پھر سنا دنا میں نے کہہ رہے سن جی اینڈ کو دو تک قاری یاسین بلوچ صاحب دے انداز اندر میں سنا دے ذرا اونچی کہو سبحان اللہ تھارے ذرا پھر کہو یار سبحان سبحان اللہ بڑی ڈھلی پھر کب سبحان اللہ. جڑا بندہ ایک بار سبحان اللہ آندا ہے لیکن لگتا بھی علاقے چ آواز نہیں آنی ذرا اچھی کہو سبحان اللہ بے چسو پھر کہو سبحان اللہ. جڑا بندہ ایک بار سبحان اللہ آندا ہے اللہ انہوں بھی آئی پی پروٹوکول عطا فرمائے گا. جنت جگ بوٹا لگائے گا ایک درخت لگائے گا ان دی اینی چھاں ہے 100 سال تک عربی نسل دا گھوڑا دم دردے درخت دی چھاں نہیں مکھنی جتے جتے چھاں ہوئے گی ساری جنت تیرے نہ ہوئے گی. والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ. زمین یا سمنوں بنایا اللہ زمین یا سمنوں بنایا اللہ انہاں دا نظام چلایا اللہ. تیرا نام رحیم کریم اللہ تیری شان بلند عظیم اللہ. ذرا گاڑ کے اچھی کو سبحان اللہ یار. اے ماشاءاللہ محبت ہے نا تھوڑی اللہ تعالیٰ محبت قبول و منظور فرمائے تھوڑا پیار قبول و منظور فرمائے. توجہ کرنا ذرا غور کرنا ذرا اللہ تعالیٰ تھوڑی محبت قبول و منظور فرمائے. میں نے کہہ رہے جی اینی کو دو ہوتا شیخ القرآن اینو صحیح کرو یار فن خطابت امام مولانا محمد حسین شیخ پوری سب کو رحمت اللہ تعالیٰ. میں نے بھائی 10 رسل کے ہوئے تھے آئے نے ماشاءاللہ انہوں واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ ان دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے. تے شیخ القرآن دا پھر آپ جدوں آندے سن نا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. الذي جعل لكم الأرض فراشا تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاص امان دی جتنی بھی والی نبیان نے کی رہ گی گل غلاماں دی. آ من لے آ
بن لے حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی اللہ اکبر اللہ حضرات زی وقار اللہ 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 میں قربان جاواں آخری گلہ تے میرا سلام کڈا سونا لگدا جے نام علی دا آخری گلہ کڈا سونا لگدا جے نام علی دا کیوں بھنگیاں نو مننے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا نانا کہلایا حسن و حسین دا بابا کہلایا وہ پنگی کی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے لوگوں میرا علی سب کا علی ہے اللہ اکبر اللہ فرمایا کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فآخر دعوانا الحمدللہ رب العالمین